یعنی بألفاظ دیگر انج کہہ لو میں کملی والے آقا دا شجرہ پڑھن لگا حضرات عالی وقار میرے تے توڑے آقا نبی کریم علیہ السلام دا نوری نوری نورانی نورانی مقدس تے پیارا نور حضرت جناب آدم علیہ السلام عزتاں تے عظمتاں بخشدا ہویا جناب آدم علیہ السلام تو جناب شیس علیہ السلام دی جبین نبوت چ رونق افروز ہویا جناب شیس علیہ السلام تو اے نورانی نور چلدا چلدا جناب انوش دی پیشانی وچ رونق افروز ہویا جناب انوش تو اے نور چلدا چلدا جناب کینان دی پیشانی وچ رونق افروز ہویا جناب کینان تو اے نور چلدا چلدا جناب مہلائیل دی پیشانی وچ رونق افروز ہویا جناب مہلائیل تو اے نور چلدا چلدا حضرت سیدنا ادریس پیغمبر علیہ السلام دی جبین نبوت وچ رونق افروز جناب ادریس علیہ السلام تو نور چلدا چلدا جناب متو شلخ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب متو شلخ تو نور چلدا چلدا جناب لامک دی پیشانی وچ رونق افروز ہویا جناب لامک تو نور چلدا چلدا سیدنا حضرت نوح نجی اللہ عبد الغفار علیہ السلام دی جبین رسالت و نبوت وچ رونق افروز ہویا جناب نوح علیہ السلام تو نور چلدا چلدا سام ابن نوح دی پیشانی وچ رونق افروز ہویا سام ابن نوح تو اے نور چلدا چلدا حضرت ہود نبی دی پیشانی وچ رونق افروز ہویا جناب ہود علیہ السلام تو اے نور چلدا چلدا جناب شامخ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب شامخ تو اے نور چلدا چلدا جناب کانے دی پیشانی وچ رونق افروز ہویا جناب کانے تو اے نور چلدا چلدا جناب اشرو دی پیشانی وچ رونق افروز ہویا اشرو تو اے نور چلدا چلدا جناب نخور دی پیشانی وچ رونق افروز ہویا جناب نخور تو اے نور چلدا چلدا جناب طارق دی پیشانی وچ رونق افروز ہویا جناب طارق تو اے نور چلدا چلدا حضرت سیدنا ابراہیم خلیل اللہ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب ابراہیم علیہ السلام تو نور چلدا چلدا صاحب زادہ اسماعیل علیہ السلام دی جبین نبوت بینے رونق افروز ہویا جناب حضرت اسماعیل علیہ السلام تو نورانی نور چلدا چلدا جناب کیزار دی پیشانی وچ رونق افروز ہویا جناب کیزار تو نور چلدا چلدا جناب نبت دی پیشانی وچ رونق افروز ہویا جناب نبت تو نور چلدا چلدا جناب حمیسہ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب ہمیشہ تو نور چلدا چلدا جناب صالوح دی پیشانی وچ رونق افروز ہویا جناب صالوح تو نور چلدا چلدا حضرت سیدنا صالح علیہ السلام صاحب ناقہ پیغمبر دی جبین نبوت و رسالت وچ رونق افروز ہویا حضرت صالح علیہ السلام تو نور چلدا چلدا جناب اشہب دی پیشانی وچ رونق افروز ہویا جناب اشہب تو نور چلدا چلدا جناب عدد دی پیشانی وچ رونق افروز ہویا جناب عدد تو چلدا چلدا جناب عدنان دی پیشانی وچ رونق افروز ہویا جناب عدنان تو نور چلدا چلدا جناب معد دی پیشانی وچ رونق افروز ہویا معد تو نور چلدا چلدا نزار دی پیشانی وچ رونق افروز ہویا جناب نزار تو نور چلدا چلدا مزر دی پیشانی وچ رونق افروز ہویا جناب مزر تو نور چلدا چلدا حضرت الیاس علیہ السلام دی جبین نبوت وچ رونق افروز ہویا جناب الیاس علیہ السلام تو نور چلدا چلدا جناب مدرکہ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب مدرکہ تو نور چلدا چلدا جناب خزیمہ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب خزیمہ تو نور چلدا چلدا جناب کنانہ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب کنانہ تو نور چلدا چلدا جناب مالک ابن کنانہ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب مالک ابن کنانہ تو نور چلدا چلدا جناب نظر ابن مالک دی پیشانی وچ رونق افروز ہویا جناب نظر ابن مالک تو نور چلدا چلدا جناب مالک ابن نظر دی پیشانی وچ رونق افروز ہویا مالک ابن نظر تو نور چلدا چلدا جناب فہر دی پیشانی وچ رونق افروز ہویا
جناب فہر تو نور چلدا چلدا جناب غالب دی پیشانی وچ رونق افروز ہویا جناب غالب تو نور چلدا چلدا جناب لؤئی دی پیشانی وچ رونق افروز ہویا جناب لؤئی تو نور چلدا چلدا جناب مرہ دی پیشانی وچ رونق افروز ہویا جناب مرہ تو نور چلدا چلدا جناب کلاب دی پیشانی وچ رونق افروز ہویا جناب کلاب تو نور چلدا چلدا جناب قصی دی پیشانی وچ رونق افروز ہویا جناب قصی تو نور چلدا چلدا جناب عبد مناف دی پیشانی وچ رونق افروز ہویا جناب عبد مناف تو نور چلدا چلدا جناب ہاشم دی پیشانی وچ رونق افروز ہویا جناب ہاشم تو نور چلدا چلدا بابا عبد المطلب دی پیشانی وچ رونق افروز ہویا عبد المطلب تو نور چلدا چلدا حضرت عبداللہ کریم و ذبیح دی پیشانی وچ رونق افروز ہویا جناب عبداللہ تو نور چلدا چلدا بی آمینہ دے پیٹ وچ جلوہ افروز نعرہ تکبیر نعرہ رسالت علماء اہل سنت علماء اہل سنت جشن میلاد مصطفیٰ جشن میلاد مصطفیٰ جشن میلاد مصطفیٰ